نعره رسالت نعره حیدری نعره حیدری حسینیت سربل حسینیت یزیدیت یزیدیت یزید لعنت محمد و آل محمد تمام دشمنان تے لعنت محمد و آل محمد دشمنان دی حمایت کرن والے تے لعنت محمد وال محمد دی عظمت تے بابا دے بلند صلوات دعائے مالک کائنات تے ٹرایا سادا تجام دی پر خلوص سفیزا بچھائی میں حقیر گنہگار سمیت علماء و ذاکرین دی پڑھائی سائیں اپنی بارگاہ چ قبول کر سدا وستران ویڑے جت بھین تے بیا دا ذکر ہوندے سدا وستران و بستیاں جت سرکار وفا دا عالم لہراندے او بوئے وسن جڑے پاک سیدا دے بوئے دا حیا کریں گے وہ حد کدی کسی کمینے دا محتاج نہ ہوئے جڑا ماتم شبیر وست بلند ہوئے دیر سارے اباب تشریف فرمائیں جڑے بندے آمین شامل نہیں ہوئے دعا دی قبولیت میں یار رضا کرنے ہوندا دعا دی قبولیت میں یار ایک مجلس حسین علیہ السلام ہر ممبر تے ہر مجلس تے گزارش کرتا رہنا پڑھن والا عالم ہوئے ذکر ہوئے ڈٹھیا ہوئے نہ ڈٹھیا ہوئے سنیا ہوئے نہ سنیا ہوئے دعا منگے تے آمین کی کرو وجہ دعا منگن والا چہرہ تبدیل ہو سکدا ہے قبول کرن والا چہرہ تبدیل ہو سکدا ہے جڑے بیمار ہیں مالک سے کلی عطا فرمائے جڑے بے اولاد ہیں مالک اولاد نرینا عطا فرمائے جڑے تنگ دست ہیں مالک وسیع رزق عطا فرمائے اس نگری دے جتنے عددار شیعہ سنی مدت فی القربا دا حق ادا کرن والے دنیا تو چلے گئے مالک درجات بلند فرمائے خصوصا حاضرین اور بانیان دے مرحومین دے مالک درجات بلند فرمائے سید عمران شاہ جی مالک زندگی دراز فرمائے پتران سمیت مالک قیمت تیں آباد و شاد فرمائے سادات جتھے جتھے موجود ہے مالک عزت پر دے سلامت رکھے سانو امتیاں نو نسل رسول دا حیا کرن دی مالک توفیق عطا لکھ کروڑ دی اک دعا حجت خدا بقیت اللہ منتقم امام دا مالک جلد ہو دعوان دی قبولیت واسطے ذکر پاک دی قبولیت واسطے سارے رل کے بابا دے بلند صلوات اجازت ہے میں نوکری شروع کریں بسم اللہ کوئی ذاکری نہیں جتنے سید بیٹھے ہو تہاڈی نوکرانی دا پتر ہاں جڑے ماتمی دا دار تہاڈی جتیاں دی خاک ڈیوٹی دی ابتدا نوکری دی ابتدا اپنے حصے دی نماز دی ابتدا ایک روپے تو کرنا چاہنا شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے سب کے جاواں تہاڈی نسلاں دی خیر ہوے بسم اللہ کرا یا شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے وطدان شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے شفاعت کے سفینے پر علی کا نام لکھا ہے محمد کے مدینے پر علی کا نام لکھا ہے سلیمان کی حکومت کو زوال آ نہیں سکتا کیوں انگوٹھی کے نگینے پر علی کا نام لکھا بسم اللہ کرم بسم اللہ کرم یا مجھے مشکل سے کیا خطرہ علی کا نام کافی ہے نام علی سن کے توڑے چہرے کھل گئے ابتدائی مجلس چند بندے جڑے پیچھے بیٹھے شاید میں سمجھا ہی نہیں سکیا نام علی تے میں صابر حسین پاک ذکر دا اپنے حصے دا جو میرا وقت ہے اس نو سامنے رکھ پاک ذکر دی ابتدا میں نام علی تو کیتی تھی جڑے نہیں شامل ہو سکے میں بادشاہ دا فرمان سنا دینا نام علی تھوڑے چہرے کھلن نا کھلیاں چہرے نو ویکھ کے میرے بادشاہ چھویں بادشاہ دا فرمان ہے صلوات والے میرے بادشاہ دا بادشاہ فرمانن جڑا چہرہ میرے دادے علی دا نام سن کے غلاب وانگو کھل ونے پیر کلب سے جی تہاڈے دادے دا پیر حضرت سے سالے سے بادشاہ سے لال ولایت فرمانن حسن سے جی مولا فرمانے پین جڑا چہرہ میرے دادے علی دا نام سن کے غلام وانگو کھل ونے وا تو نہ چہرے کولو حسب نہ سب پوچھن دی ضرورت نہیں پڑدی
مجھے مشکل سے کیا خطرہ، علی کا نام کافی ہے، اجل کا روک دوں رستہ، علی کا نام کافی ہے، لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے، سلام حقن ہے علی، لحد میں یا علی کہہ کر اچانک میں جو اٹھ بیٹھا، فرشتوں نے کہا سو جا، علی کا نام کافی ہے، علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے۔ دونوں بھرا ہاتھ کھول دیو، لالے اور اندھے بھی کھلا دیا۔ علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے۔ اس ربعی نال میں ایک واقعہ ایک گل کر دران، الحمدللہ کافی احباب نے واتے کی تھی، پھر کلب شجی ملنگ اور ملان دا ایک گڑی بے سفر ہویا، چھپ کر گئے، تقدیر نو پر لگ لینے، تقدیر نے گانا بنیا، ملنگ اور ملان دا گڑی بے سفر ہویا، گڑی نو جمپ لگ گیا، ملنگ نے ہس بھی نس بھی ہوندہ ثبوت دیتا، تسی چھپ کر گئے ہو، جمپ لگن دی نہیں رہی، ملنگ صدا بلند کی تھی، حق دا امام بیا، بسم اللہ بسم اللہ، تواڈے چہرے کھل گئے، تسا نعرے بھی مارے، جڑا ملنگ نے آکھنا حق دا امام یا علی، نال علی سیٹ تے مولوی بیٹھا ہے، مولوی دے سارے مار گئے، سمجھے نام علی سن کے تے چہرے تے بس غور کر تے کچھ نہیں سکدا، پبلک پراپرٹی ہے، اودی ملکیت تے ہاں نہیں کردی، ہن ویکھنا بغض کیویں نکل گئے، بجی ملنگ نے کھنا حق دا امام یا علی، نال علی سیٹ تے مولوی ہے، یہ اور کر کچھ نہ سکدا، ملنگ نے ویکھیا دا ایڈا جمپ نہیں جیڈا نارا مارے، اس دھرتی نو مالا قیامت تائیں آباد رکھے، ایڈا سونا میں یار ہے، ایڈا جمپ نہیں جیڈا نارا مارے، ملنگ اے تو ہو نہیں سکدا بھائی جوابی حملہ نہ کرے، گل بھی مولوی کیتی ہے، ایڈا جمپ نہیں جیڈا نارا ماری، ملنگ غصے نہیں ہویا، پریشان نہیں ہویا، گھبرایا نہیں، مولوی دے پاس جے کیا دے بھلا ہوئے اس جمپ دا جس تیری پہچان کروائی ہے، شاباش اے معیار، ملنگ صدقے جاوا جوانے، ہاں ہاں بھلا ہوئے اس جمپ دا جس تیری پہچان کروائی ہے، ملنگ دے تیرے واسطے ماں نا نہیں چاہیا، پلیت بنے واسطے پاک نام میں نہیں چاہیے، نام میں تاں چاہیے، علی کا نام لینے سے ملاوٹ دور ہوتی ہے، کوئی جو آئے رستے میں رکاوٹ دور ہوتی ہے، یا علی کے چاہنے والوں تمہاری خیر ہو سن لو، علی کا نام لینے سے تھکاوٹ دور ہوتی ہے، سیٹنگ والے نعرے واسطے ہمیں ربائی اور پڑھ لینا، علی دا نام چینے ہیں ختم قرآن تھی مہندے، علی دا نام چینے ہیں ختم قرآن تھی مہندے، بلائیں سر تو ٹل وینین دفع شیطان تھی مہندے، بلائیں سر تو ٹل وینین دفع شیطان تھی مہندے، میرے مولا دا ناصف در یوں جائیں اسم آدم ہے، قداغر بھی جے چاوے تا اوہی سلطان تھی مہندے، سلوار محمد والے محمد ذات پاک، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ محمد والے محمد،
پڑھ سکے سارے صلوات پڑھو والے محمد رضا الصلوۃ والسلام اشرف صلوات دی آواز جھکی ہے اونچی صلوات پڑھو والے محمد اللہ صلی اللہ محمد والے محمد صلوات و سلام علی من کان نبی محمد ایک دفعہ کنال ستر گناہ جھڑدا ہے ستر نیکی درج ہوندی اور یاد رکھو تہاڈی جتنی باتن وحد عبادت ہے صلوات جدے وچ تہاڈے نال لا شریک بھی شریک ہے اسی صلوات پڑھو والے محمد اللہ تم نے راز سے پاس خیال ہے ان دی صلوات پڑھو انہاں دا ذکر ال خیال ہو گیا وختم سادات کرے سادات شیعہ سنی تشریف فرماؤ ایسا طیب طاہر گھرانا جنہ تے درود پڑھی ہے تے اللہ نماز قبول کریں گا نہ پڑھی ہے تے اللہ نماز بھی قبول نہیں کریں گا اپنی نماز دی قبولیت واسطے صلوات پڑھو آباد رہو سلامت رہو تسی جیو تبھی نسل جیو نے مولا تون کسی کمی نے دا محتاج نہ بنا سردار دی پوڑی وچ ہے مالک قبول فرما پتراں دی زندگی دراز فرما بابا جی دا سایہ ساڈے سر تے کر مولا راجہ صاحب نے والد محترم درجات بلند فرما طبیعت ہے جی میں دو چار پانچ صف قصیدے سناواں فرمان جی پوری بات لکھ اچھا میں پڑھ بیٹھا جی تو ستے پے اس ویلے میں پڑھ بیٹھا خطبہ جی طبیعت ہے قصیدہ پڑھا ولا لازمی ہے ولا لازمی I'm
بار بار قدم بلال آدمی بلال آدمی پورا علاقہ کٹھا ہے میں شانی پڑھتے دیکھتے ہیں جو قصیدہ مقبول اپنے نئی اچھے بسانی بار بار قدم بلال آدمی ہاتھ کھولو کیا ہاتھ بلال حیدری بار بار قدم بلال آدمی کتنی لازمی بھائی جی توڑے دادا دی بلال کتنی لازمی لازمی ہے بلال آدمی نوکر باؤ جی میری نوکری ہے سارے اندر دیتے توجہ ہے میں پڑا سامنی بات ہے ولال آدمی ہے آؤ بسم اللہ ولال آدمی ہے شاہ صاحب کا شریف لائن سامنے تیر ہر شیر
بسم الله سيدي مالك کسی کردہ صدقہ بابا جی دی زندگی دراز فرمائے پیر سالے شاوران مالک کامیابی عطا فرمائے اپنی حفظ و مانے سے رکھے جتنیاں نے خواہشات مالک پوریاں فرمائے قصیدہ ایک اور پڑی نہیں ایسا بار نہ تو سی جی ویکھیا ہے ویکھیا ہے تو اڈے لو نہیں میں قصیدہ شروع کر لوں ویکھیا ہے وطن ویکھیا ہے باد خدا دے مدد کریں دا صرف علی نو بابا جی حضور صرف علی نو باد خدا دے مدد کریں دا صرف علی نو پوچھ سکتے ہو کتے کتے ویکھے اچھا سوال کراں میں پورا علاقہ جے اکٹھا ہے جیڑا اوکھے ویلے سنگ چھڑ جاوے کیا دیو چنگا بندہ ہے جیڑے نہیں بولے تواڈے کاغذاں چ بہت چنگا ہو سی جیڑا اوکھے ویلے سنگ چھڑ جاوے چنگا چنگا میں زندگی دا تجربہ کیتا ہے صابر حسین جیڑا بندہ مجمع چیر کے تے آوے نا اگے اس نہ کدی سلوات پڑھی تے نہ اس کدی نعرہ ماریا جڑا چنگا نہ ہوئے او بلا نال پاس نہیں آتا پیچھا راند پرانا کتھے کتھے حیدر بیٹھے علی نو اہد بدہ دے جنگل دے لے اہد بدہ دے جنگل دے لے قسم خدا دی مشکل پاک نبی دا ساتھ نبھیندا صرف علی نو مجمع چنگا نگری چنگی سونڈ چنگا ذکر کائنات نال چنگا ضروری نہیں گھنٹا نصر کر کے اگلا شیر پڑا اوہ دی گل کی
بدر دی گل کیتی پیر کلب شاہی اگلی گل پہ کرنا افضل تھے گئے ذرا بھی علی دی حدیث رسول کے سنانا صدقے جانا افضل تھے گئے ذرا بھی علی دی افضل تھی گئی ذرا بھی علی دی گل آخری شعر زندگی باقی ملاقات باقی ایک لفظ تر تر سورہ کی زبان دا لفظ ساڈے تو دے پاس یا دن نجھا کے ویکھنا سورہ کی یا دن تر تر ویکھنا چلو ہور میں سمجھا جاواں تے بندہ ان دا کم کسی اکھی اگے سامنے ہو ونجے نہ جس دی امید نہ ہوے تے ہور ہو ونجے اس ویکھنے نو دن تر تر یہاں آخر ایڈے وڈے پنڈال چو چار پانچ بندے جی میرے لوگ نہیں ملتے پے انہوں نے تر تر چلو ہور میں وضاحت کر دا بندہ بولنے جوگا نہ ہو کوئی انہیں کام ہو جائے صرف ویکھ سکے انہوں نے تر تر لفظ تر تر کا لطف لینا اٹھارہ لحاظ غدیر دا مقام دونوں پھر ہمت نے مجمے کی کہڑی حالت آئی تر تر اکھیاں رہ گئے بسم اللہ کرا اچا بولو ہے دری تر تر اکھیاں دے دے رہ گئے تر تر اکھیاں دے دے رہ گئے حکم جلی بسم اللہ زنی ادرا بسم اللہ کرا فضائل جتنا پڑھیے داد جتنی دئیے نعرے جتنے ماریے ثواب ضرور ہے جڑیاں دیگر دیا لٹنیاں سن انہاں دی حسرت تیرا ہے کرنا دکھاں دی کہانی دے دو بین دے دل وچ قبر حسن بنا کے دکھاں دی کہانی سنو کیا کہ دکھاں دی کہانی سنو دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ کربلا جوانی چھوڑ کے مدینہ آئے کربلا دکان دی کہانی سنا دوہن بہن تے بیرا چھوڑ کے مدینہ آئے کربلا دکان دی کہانی سنا دوہن بہن تے بیرا چھوڑ کے مدینہ آئے کربلا ہر کوئی پڑھتا ہے بڑے مانا لباس تے دوہن بہن تے بیرا دکان دی
چوب بیٹھے تن چوب کنارے موسیٰ علیہ السلام دی موت کنارے کون عباس سلام شاہ جی کون عباس تو جو ہائے نہیں کیتی تیرا کیا تھا امام کلو ایک بندے پوچھیا مولا علمدار تے پہلے میاں جناب امیر حمزہ علمدار جناب جعفر طیار علمدار تہاڈا دادا علی علمدار شہید وی ہے انہاں نوں ناراں دے غازی دا نام اے رات کیوں ہوندی اے رات واج پئی راں کے بنائی با فرمائے تے فرق اے انہاں دے لان دے بعد اسی وسدے رہیا او غازی دے لان دی دیر آئی عباس فرمیندن میرے کول نہ پاؤ ول جلدی خیمے ہیں نکلیاں زہرا